کہتے ہیں کہ میں نے صحن حرم میں حضرت جناب سیدنا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کو دیکھا۔ حضرت آپ سجدے میں ہیں، حجر اسود بالکل کول۔ مفہوم ہے بات کا؟ وعلیکم السلام۔ چلو، بس بیٹھ، کوئی مسئلہ نہیں۔ کہتے میں نے دیکھا آپ سجدے میں ہیں۔ کہندے میں کہیا جے سجدے چ نیں تے پکی گل اے کوئی راز و نیاز دیاں گلاں ہوندیاں ہونیاں نیں۔ کہتے میں نے کان لگایا، بھلا کی امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ اپنے رب دی بارگاہ چ عرض کر رہے؟ تو کہتے میں نے سنا تو کیا عرض کر رہے تھے، عبیدک بفنائک۔ ایک ہوتا ہے عبدک، تیرا بندہ، نہ، نہ، ہور تھلے گئے۔ عبیدک، تیرا عام جیہا بندہ تیری بارگاہ چ حاضر ہے۔ ہائے ہائے، اہل بیت کا انداز۔ مسکینک بفنائک، تیرا مسکین بندہ تیری بارگاہ چ حاضر ہے۔ امام زین العابدین، والد کون ہے؟ امام حسین۔ دادا کون ہے؟ مولا مرتضیٰ۔ اماں جان کون ہے؟ سیدہ کائنات۔ بابا کون ہے؟ امام الانبیاء۔ وہ کیا عرض کر رہے ہیں؟ عبیدک بفنائک، مسکینک بفنائک، اور آگے عرض کرتے ہیں، فقیرک بفنائک، تیرا فقیر بندہ تیری بارگاہ چ حاضر ہے۔ پھر آگے عرض کرتے ہیں، سائلک بفنائک، تیرا سوالی تیری بارگاہ میں حاضر ہے۔ جناب طاؤس رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں کہ میں نے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ کی اس دعا کو یاد کر لیا۔ کہتے ہیں، جب بھی کوئی مشکل آئی، جب بھی کوئی حاجت ہوئی، جب بھی کوئی بیماری آئی، میں نے اسی طرح اپنے اللہ کو پکارا، میرے اللہ نے میری پکار سن لی۔ حضرت صاحب، ہاں جی، عبیدک بفنائک، چوڑیاں والیاں ناز وکھاون، چوڑیاں والیاں ناز وکھاون، چوڑیاں والیاں ناز وکھاون، تے دور، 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 دور نکالیاں جاون، چکڑ بھریاں عجز وکھاون تے قرب حضوروں پاون۔ اے بھائی پھل میں اوتھوں تہاڈے لئی لے کے آیا جی، اور بڑے سچے پھل جے بھائی۔ محمد بن حنفیہ رضی اللہ تعالیٰ عنہ، پتر نیں مولا مرتضیٰ دے، مولا مرتضیٰ دے شہزادے نیں حضرت۔ بخاری شریف میں روایت موجود ہے، مفہوم ہے۔ کہتے میں نے مولا مرتضیٰ، مولا مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ کی بارگاہ میں عرض کی، مولا، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام توں بعد پھر کون ہے شاناں والا؟ آپ نے فرمایا، حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ کہتے میں نے پھر عرض کی، پھر ان کے بعد کس کی شان ہے؟ پھر اس کے بعد کن کی شان ہے؟ کہتے ہیں، آپ نے فرمایا، حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ۔ اب محمد بن حنفیہ کہتے ہیں، جے میں فیر پچھیا نا، تے کتے آپ حضرت عثمان دا ناں نہ لے لین، اس لئی میں گل ہی بدل چھڑی۔ میں کہیا، فیر اوہناں توں بعد تے فیر تسی ہی ہو نا۔ اوہناں توں بعد تے، ایہہ میں اپنی گل نہیں جے کردا پیا، ایہہ میں ایہہ پھل تہاڈے واسطے نجف شریف توں لے کے آیا جے۔ ایہہ پھل میں تہاڈے واسطے اوتھوں لیاندے نیں، اوہناں نے پائے نیں میری جھولی پھل۔ ٹھیک ہے جی۔ کہتے ہیں، میں نے کہا، اگر میں نے پھر پوچھا نا کہ جی ان کے بعد کون ہے، تے آپ کتے حضرت عثمان دا ناں نہ لے لین۔ کہندے نیں میں گل انداز بدل لیا۔ میں فیر حضرت عمر توں بعد تے فیر تسی ہو۔ ہائے، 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 او یار، اوئے اینی شان، اوئے اینی شان تے ذرا تواضع ویکھو، اوئے عاجزی ویکھو میرے مولا مرتضیٰ دی۔ حضرت صحابہ بیٹھے ہیں، محبوب فرما رہے ہیں، مفہوم ہے۔ فرمایا، تم سارے جنت کے مشتاق ہو، میرا علی وہ ہے، جنت اس کی مشتاق ہے۔ ہائے، ہائے۔ سوہنے پاک نبی نے ہتھ پھڑ کے فرمایا، فرمایا، من کنت مولاہ فہذا علی مولاہ۔ تھوڑی شان ہے مولا مرتضیٰ، مولا مشکل، لیکن تواضع ویکھو۔ کہتے ہیں، میں نے کہا، اب اگر پوچھا نا تو آپ حضرت عثمان پاک کا نام لے لیں گے۔ تو میں تھوڑا انداز ہی، میں جی فیر حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ توں بعد تو فیر تسی ہو نا۔ تو کہتے ہیں حضرت مولا مرتضیٰ، مولا مشکل کشا آگے سے فرمانے لگے، نہیں، میں تو مسلمانوں میں سے ایک عام سا مسلمان ہوں۔ ہائے۔ چوڑیاں والیاں ناز وکھاون تے دور نکالیاں جاون، چکڑ بھریاں عجز وکھاون تے قرب حضوروں پاون۔ لیکن پتر، دکھ ایہہ ہے کہ ہن قرب دا شوق ہی نہیں کسے نوں۔ ہن تے بس اسی کہنے آں کوٹھیاں ہون، کاراں ہون، گڈیاں ہون، بنگلے ہون۔ توں مولوی سلیمان کتھے کیہڑیاں گلاں پیا سنان ڈیا ایں؟ ہن شوق ہی نہیں کسے نوں اوہدے نال لو لان دا۔ سارا دن حضرت میں سڑکوں پہ اور پروگراموں پہ گزارتا ہوں، ہر روز ہزاروں لوگوں سے میں ملتا ہوں۔ اب کوئی اس کی بات نہیں کرتا حضرت۔ ہاں جی، کوئی اب اس کی بات ہے؟ ہاں جی، جاندیاں روک لین گے، آٹے دا پیڑا لین گے، مصباحی صاحب دم کر دیو۔ ایہہ کی ہویا؟ مجھ سون والی اکٹھی ہووے۔ تے کدی پانی دی بوتل لے آندے نیں، اے حضرت اوہ اللہ نے امید لائی اے، دم کر دیو، منڈا ہووے۔ کٹی منڈے توں اگے ہی نہیں جاندے۔ پتر، کربلا وچ تے ہور کچھ ہے ہی نہیں، ہے ہی اوہ اے۔ اوئے، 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 اوئے۔ یہ تو قصور میرا بھی ہے، کیونکہ 78 سال ہو گئے، اسی وی تہانوں پانی توں اگے جان دتا۔ پانی توں اگے، پانی حضرت اوتھے کی سی؟ اگر ان کے جوڑے جنت سے آ سکتے تھے تو پانی نہیں آ سکتا؟ بلکہ میں کہتا ہوں جنت والے پانی تو بہت بعد کا آپشن تھا نا، یہاں بڑے رنگ بکھرے پڑے تھے۔ جنہاں نوں انہاں دے نانا دی خدمت کرن دی وجہ نال شاناں ملیاں۔ فاروق اعظم، اوہ دریاواں نوں خط لکھن کہ جے آپے چلنا اے تے نہ چل، تے جے اللہ دے چلایاں چلنا اے تے عمر تینوں کہن ڈیا چل۔ تے حضرت عمر دا چلایا اج تک رکیا؟ ہم آپس میں کوئی مقابلے نہیں کروانے لگے پتر۔ عمر عمر ہیں، حسین۔ ہم سنی مقابلے نہیں کراتے پتر، ہم اعتدال کے راستے پہ چلتے ہیں۔ عمر عمر ہیں۔ نبی علیہ الصلوٰۃ والسلام، انما انا قاسم واللہ یؤتی، ہے اللہ دا اے ونڈن والا۔ محبوب نے پھر خوب عطا کیا، عمر کو بھی عطا کیا اور حسین پاک کو بھی عطا کیا۔ کوئی مقابلے نہیں ہونے لگے پتر آپس میں۔ عمر عمر، حسین پاک۔ اگر حضرت عمر خط لکھ رہے ہیں دریا کو، تے پتر پھر حسین پاک اگے فرات کی سی؟ فرات۔ اصل میں نا، ہوتا، رضوی صاحب، یہ ہے، کلپ چڑھتا ہے منٹ ڈیڑھ کا۔ پہلے کیا کہا، بعد میں کیا کہا، کسے نوں پتا۔ وہ پھر نیچے پھر کمنٹ، پھر جس کے جو منہ میں آیا سو کر دیا۔ تو میرا ایک کلپ ہے نا، میں نے یہ نہیں کہا تھا کہ یہ کتابوں میں لکھا ہے، میں نے کہا میرا وجد ہے، میرا دل کہتا ہے ایسے ہوا ہوگا حضرت، کہ ضرور فرات نے امام حسین کی منتیں کی ہوں گی، امام پاک، جے تسی نہیں آن ڈئے تے میں ہی آ جانا۔ ایہہ اک ذوق ہے نا جی، ذوق ہے نا پتر اک۔ آپ اپنے دل پہ ہاتھ رکھ کے کہیں، چلیں میری بات چھوڑ دیں، اگر امام عالی مقام ارادہ کر لیتے، ابن زیاد شمر، اسی تینوں پانی پی کے دسنا اے، تے توں سانوں اج ذرا روک کے دسنا اے، کوئی روک سکتا تھا؟ نہیں روک سکتا۔ کل مجھے ایک بندہ کہنے لگا، مصباحی صاحب، فیر تہاڈی گل نہیں سمجھ آندی۔ فیر جے حضرت امام حسین پانی منگا سکدے سن، تے فیر علی اصغر پیاسے جیہڑے نیں نا ٹر گئے تے پانی نہیں منگایا، ایہہ فیر پیو پتر دا کی معاملہ ہویا؟ میں اوہنوں کہیا، میں بندیا رب دیا، نہ توں رمز سمجھیں، نہ توں قرآن سمجھیا، نہ توں حدیث سمجھیں۔ فیر میں تینوں پچھنا واں کہ اسماعیل پاک دے گلے تے چھری ابراہیم نے رکھی سی کہ کسے ہور نے آ کے رکھی سی؟ کیونکہ گل کوئی ہور نہیں سی، گل ایہہ سی کہ اج مالک دی مرضی ایہہ سی کہ چھری رکھنی اے۔ کربلا چ مالک دی مرضی ایہہ سی، زور بڑا اے، لیکن اج پیاسا۔ او جی، اگر امام حسین پانی منگوا سکتے تھے تو سارے پیاسے تڑپتے رہے، پھر امام حسین نے کیوں پانی نہیں منگوایا؟ تو میں پوچھتا ہوں حضرت، ادھر آگ لگی کھڑی ہے، جبرائیل آئے، میکائیل آئے، اسرافیل آئے، عزرائیل آئے، آرڈر دیو پر مار کے اگ اڑا دیاں، آرڈر دیو ہوا چلا دیاں، آرڈر دیو بارش پا دیاں، آرڈر دیو روحاں قبض کر لیاں، ویکھنا کیہڑا اللہ دے خلیل نوں۔ فرمایا، آپ ہی آئے ہو کہ اللہ نے ٹوریا اے؟ کہیا جی اللہ نے نہیں ٹوریا، آپ ہی آئے آں۔ فرمایا، حسبنا اللہ و نعم الوکیل۔ توں ہن آپے ہی نہیں سارا پڑھیا تے میرا ایہدے چ کی قصور اے بھائیا؟ تجھے نہیں پتا حسین پاک کی شان کیا ہے؟ حسین پاک کی نسبت کیا ہے؟ او جھلیا، توں پانی تے پریشان ہویا کھلوتا ایں۔ حسین پاک کے نانا کی شان یہ ہے، جب مرضی مبارک ہوئی، انگلی کا اشارہ کیا، چاند دو ٹکڑے کر دیا۔ حضرت، توں پانی تے رکیا ایں اجے تک۔ جب مرضی مبارک ہوئی، ڈوبا ہوا سورج واپس بلا لیا۔ حضرت، جنگ ہے، پانی نہیں۔ صحابہ نے آ کے عرض کی، سوہنیو، پانی نہیں۔ مفہوم ہے۔ فرمایا، کوئی تھوڑا بہتا ہے کہ نہیں ہے؟ عرض کیتی، محبوب، کوئی تھوڑا جیہا تے لبھ جائے گا۔ فرمایا، پیالے چ پا کے لیاؤ۔ پانی ایک پیالہ رکھا گیا، سوہنے پاک محبوب نے دست مبارک بیچ میں رکھ دیا۔ مبارک انگلیوں کی ایسی برکتیں تھیں، اینا پانی نکلیا، اینا پانی نکلیا، اینا پانی نکلیا۔ حضرت انس کہندے نیں، جے کئی ہزار صحابہ ہوندے تے پانی اوہناں واسطے وی بڑا سی۔ حضرت، یہ حسین کے نانا کی شان ہے۔ اور پھر وہی نانا حسین پاک کے لیے کیا کہہ رہے ہیں؟ فرمایا، الحسین منی وأنا من الحسین۔ حضرت سیدنا قتادہ رضی اللہ تعالیٰ عنہ جنگ احد، نبی علیہ السلام دے اگے کھلوتے دے نیں، تیر نہ کو لگ جائے آپ نوں۔ اوہی ہویا حضرت، اک تیر آپ دی کھبی اکھ چ وجا، کھبی یا سجی وج گیا حضرت۔ ڈیلا، آئی بال ایتھے آ گیا۔ لیا نبی علیہ السلام دی بارگاہ چ، سوہنے، اوہ دشمن سامنے، میرے محبوب دے دشمن، اللہ دے دشمن، دین دے دشمن، لڑنا ہے تے ایہہ اکھ عطا فرماؤ۔ نبی علیہ السلام نے ڈیلا چکیا، وچ رکھیا، لعاب دہن مبارک لا چھڑیا، نال دعا دتی، اکھ ٹھیک۔ اگلی سنو، اگلی سنو حضرت۔ وقت لنگھدا رہیا، لنگھدا رہیا، جیہڑی ایہہ والی اکھ سی نا، جیہنوں سٹ نہیں سی وجی کوئی وی، اوہدی روشنی پھکی پے گئی، لیکن جیہڑی نبی پاک نے عطا فرمائی سی اوہدی۔ حضرت صاحب، اوتھے پانی کی ویچدا سی؟ لیکن گل اوہی سی، طاقت ہوندیاں زور نہیں لایا۔ پہلواناں دا کم اے نا ایہہ کم۔ پانی پتر کی سی میرے بچے اوتھے؟ کیونکہ جتھوں قربانی شروع ہوئی، اوتھے مرضی سی کہ ابراہیم پتر دے گلے تے چھری، لیکن چلی کیوں نہیں؟ کیونکہ حضرت اسماعیل علیہ الصلوٰۃ والسلام دی مبارک نسل وچوں اللہ دے محبوب نے آنا سی۔ حضرت، شروع قربانی اوتھے ہوئی اور آ کے امام حسین نے اس قربانی نوں، لیکن اسی پانی توں اگے، اگے بہت کچھ سی پتر، اگے، اگے بہت کچھ تھی پتر۔ مجھے بھی پتہ ہے، بزرگوں نے بھی کتابوں میں لکھا ہے کہ وہ ترسے، لیکن پتر، اودوں بزرگ وی او سن تے سامنے بیٹھے وی، اوہناں نوں پتہ ہوندا سی کہ اگر ترسے دا لفظ بولیا جا رہیا اے تے اہل بیت اطہار دی شان۔ فیر ترسے دا فرق وی اوہناں نوں پتہ ہوندا سی۔ میرا ترسنا ہور اے، میرا ترسنا ایہہ وے کہ بھائی پانی لبھا ہی نہیں اے۔ اوہناں دا کی سی؟ لبھ وی سکدا سی، آ وی سکدا سی، منگا وی سکدے سن، لیکن فیر وی منگایا۔ مفتی احمد یار خان نعیمی رحمۃ اللہ تعالیٰ نے لکھا، فرماتے ہیں، پانچ اللہ کے پیارے ایسے ہیں جو بڑا ہی روئے ہیں۔ ویسے تے پتر جنے اللہ والے نیں سارے روندے نیں، روئے بغیر یاری لگدی کوئی نہیں۔ ریت وجود تیرے وچ سونا ایویں نظر نہ آوے، ہنجواں دا پانی دے محمد ریت مٹی رڑھ جاوے۔ ہنجواں بغیر گل بندی نہیں پتر۔ ایک بزرگ تھے، بڑا رویا کرتے تھے اللہ کی بارگاہ میں۔ کسی نے عرض کی تھی، حضور اینا نہ رویا کرو، کتے اکھاں دا نور نہ ٹر جائے۔ فرمایا، جیہڑیاں اکھاں یار دی یاد چ رون نہ، اسی اوہناں اکھاں دا کرنا وی کی اے؟ ہائے۔ ایک بزرگ تھے، جب کہیں رونا نصیب ہونا تو اتھرو لے کے نا تے پورے جسم تے لانے۔ کسے نے پچھیا، حضور ایہہ کی کردے ہو؟ فرمایا، اوہ اتھرو جیہڑا یا اللہ دے خوف یا اللہ دی محبت چ نکلیا، جتھے جتھے لگے گا اوتھے جہنم دی اگ اثر کر سکدی نہیں۔ ایہہ اتھرو، لیکن حضرت منگدا ہی کوئی نہیں اے موتی ہن۔ مصباحی صاحب، کوئی وظیفہ دسو امیر ہون والا۔ میں کہنا، جھلیا جے کوئی ہوئے تے تینوں دساں، پہلے آپے ہی نہ پڑھ لواں۔ میری جھلی قوم، چلو بھائی ایہہ وی واپس لے لینے، میری سیانی قوم۔ میر بھی کیا سادہ ہیں کہ بیمار ہوئے جس کے سبب، اسی عطار کے لونڈے سے دوا لیتے ہیں۔ جے ایڈے وظیفے ہون تے فیر جاندیاں کوئی تہانوں دے کے بھیجیے کہ تہاڈے کولوں لئیے؟ اوہ پتر وظیفیاں والے، میں انکاری نہیں ہوں پتر، بزرگ کول بیٹھے دے نیں۔ اوہ وظیفیاں والے پتر یا مزاراں چ نیں تے یا کتاباں چ نیں۔ اوہناں دے رنگ ہی ہور سن۔ یا جے کتے ہے تے اوہ چھپا بیٹھا اپنا۔ خواجہ صاحب، خواجہ نظام الدین اولیاء ساری رات نہیں ستے، پاسے پئے ماردے رہے۔ سویرے اٹھے، سارے خادم سدے، فرمایا، اوئے کی سی جنے راتی سون ہی نہیں دتا اے؟ عرض کیتی، حضور کوئی تسی، فرمایا، نہیں، کوئی راتی کوئی ہے سی کم۔ راتی آپ کا معمول تھا کہ جھاڑو پھیر کے سونا ہے۔ نہیں، کچھ سی۔ اوہناں نے کہیا، نہیں حضور۔ فرمایا، نہیں، چکو چٹائیاں، چکو صفاں، چکو ساریاں۔ اوہ چکیاں تے تھلوں اک درہم نکل آیا۔ فرمایا، ساری رات نہیں سانوں سون دتا۔ ہائے۔ او پتر، کیونکہ بعد میں کافی زیادہ احباب ہیں۔ حضرت جی افتخار بھائی میرے ویر نیں، اللہ ایہناں نوں سلامت، عمر لنگھ گئی ایہناں دی خدمت کردے۔ حضرت، اوس دور دے یزید نوں اور ایس دور دے یزیداں نوں وی اگر ٹینشن ہے تے کیہدے توں ٹینشن ہے؟ فکرِ حسین توں۔ کیونکہ حضرت، میرے سامنے کتنے کیمرے لگے ہیں، بات کر کے اپنے "آ بیل مجھے مار" والی بات ہوتی ہے۔ اللہ پتر اوہ دن ہی نہ آئے جس دن ساڈے دلاں چ غمِ حسین نہ ہوئے۔ مر جائیے اس دن توں پہلے پہلے، اسی مر جائیے حضرت، اوہ دن نہ آئے۔ حضرت عبداللہ ابن عباس کہتے ہیں، اوہ اک دن تیرا جیہڑا اہلِ بیت دی محبت چ گزرے، اک سال دی نفلی عبادت توں بہتر ہے۔ لیکن پتر، یزید نوں کاہدے کولوں ٹینشن ہے؟ وقت دے یزید نوں فکرِ حسین۔ فکرِ حسین دی گل۔ دن آتے ہیں، گزر جاتے ہیں پتر، ہم اخذ نہیں کرتے۔ کل دھکو دھکی پانی پیان ڈئے سن، لیکن اج حسین دا صرف اک دن ہے۔ اور نالے پتر، اللہ تہانوں سلامت رکھے۔ لبھو پتر، سڑکاں تے نہیں جے لبھنا، کم لبھیاں لبھنا جے جا کے۔ دن آتے ہیں، گزر جاتے ہیں، ہم کچھ بھی سیکھتے ہیں۔ حضرت جی، اسلام دا آخری مہینہ قربانی، اوہ وی 10 نوں، تے اسلام دا پہلا مہینہ قربانی، اوہ وی، تے دوویں 10اں دے وچ اک ہور وی ہے وے، اوہ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ۔ وچ اک ہور قربانی جی، اینڈ we قربانی تے شروع وی قربانی۔ ہاں جی، وچ حضرت عثمان غنی وی جی، 17 نوں اوہ وی آ گئے۔ وچ دو قربانیاں، ادھر وی، ادھر وی قربانی پتر۔ لیکن ہم سمجھ ہی نہیں سکے قربانی۔ مثلاً چلو 10 والی تے گل کر لینے آں، جیہڑی 10 والی ہے، جیہدے لیلے قربان ہوندے نیں ادھر۔ لو جی، لیلا سوہنا ہوئے، سوہنا وی سی۔ فربہ ہو، فربہ وی سی۔ ذرا عام جانور نالوں قیمت بہتی ہوئے، بہتی وی سی۔ اگوں چلو فیر میرے اپنے چاء سن، فل چٹا ہوئے، ایسا تو ظاہر ہے نہیں لکھا کچھ بھی کتابوں میں۔ فل کالا ہو، فل بھورا ہو، ڈبیاں والا ہو، دنبہ ہو جی، آگے پھر میری اپنی چوائس سی نا حضرت۔ ہاں جی، جدوں لین گئے، پورا حضرت اوہنوں چیک کیتا، ٹوہیا، ویکھیا، تکیا۔ لیکن پھر اوہ اوہی ہویا، صرف اوہنوں ہی ویکھیا، اپنے آپ نوں۔ حضور، قربانی تو تب بھی ہوگی نا جب تول برابر کا آئے گا۔ صرف لیلا ہی نہیں سوہنا، توں وی سوہنا۔ وہ تو کہہ رہے ہیں، نہ خون آنا ہے، نہ گوشت آنا ہے، ساڈے کول کی آنا ہے؟ تیرا سوہنا، تیرا۔ اوہنوں چھری پھیر چھڈنے آں اپنے آپ نوں، خیالاں دی تار نوں چھری، گندیاں سوچاں دی تار نوں چھری، بد نگاہی دی تار نوں چھری۔ ہاں جی، بلکہ حضرت، میں جدوں آیا تے کوئی ویر مینوں اپنے گھر ایتھے لے گئے، میں عشاء دی نماز جا، چلو اللہ اوہنوں سلامت رکھے۔ تے اوہ حجرہ شاہ مقیم مرید سن۔ اوہ مینوں گلاں حضرت دیاں ہون لگ پئیاں تے اوہ اپنیاں پیا سناندا جائے تے میں فیر اپنیاں پیا سوچدا جاواں۔ تے مینوں بابیاں دی گل یاد آ، حجرہ شاہ مقیم دے اک جٹی عرض کرے، پنج ست مرن گوانڈناں رہندیاں نوں تاب چڑھے۔ کمال اوئے بابیو، اوئے کمال اوئے بابیو۔ پتہ کی کہندا بابا اگوں؟ کوئی سوہنا بابا، اللہ اوہناں دے مزار تے لکھاں رحمتاں کرے۔ اگوں پتہ بابے ہوری کہندے نیں؟ فرماندے نیں، کتی، کتی، کتی مرے فقیر دی جیہڑی ٹاؤں ٹاؤں نت کرے۔ ہائے ہائے۔ میں حضرت اک سال نا میں وی کھلاں کٹھیاں کیتیاں نیں۔ بڑا ڈاڈھا کم ہے۔ جب میں سیالکوٹ تھا نا، 17 پارے میں نے حفظ کیے، پھر میں جامعہ نظامیہ آ گیا۔ تو یہاں ظاہر ہے جب عید آنی تو چھٹیاں ہونی، ہم نے سیالکوٹ چلے جانا حضرت۔ تو پھر وہ نہیں، اک سال حضرت کیتیاں میں۔ استاد صاحب نے فرمایا تھا بھئی نماز پڑھ کے تے سارے آ جائیو ایتھے ہی۔ ہم چلے گئے۔ وہ ایک ذرا کوئی کوٹھی شوٹھی تھی ان کی نا ول ذرا۔ مجھے شیخ الحدیث صاحب فرمانے لگے کہ آپ ذرا وہاں جائیے گا خود اور معقول گفتگو کیجیے گا۔ میں کیونکہ پتر کالج چھڈ کے پڑھن واسطے آیا ساں، تے مینوں کہن لگے، توں جائیں اوہناں کول تے معقول گفتگو کریں، کیونکہ وہ جاتے ہوئے مجھے کہہ کے گئے ہیں کہ پورے 10 بجے آپ بچے کو کھال لینے بھیج دیجیے گا۔ ظاہر ہے محلے داری ہے، دعوت اسلامی والوں نے بھی کہا ہے، اور بھی کچھ تنظیمات ہیں اہل سنت کی، کچھ، ظاہر ہے اگر کوئی پہلے آ گیا تو مجھ سے انکار نہیں ہوگا۔ تو ظاہر ہے آپ کا حق ہے، ہم نماز پڑھتے ہیں ادھر، تو آپ ذرا بچے کو بھیجیے گا۔ مینوں فرمان لگے 10 وجے نال جائیں۔ پتہ نہیں کوئی دل چ سی میرے چ، میں 10 نہیں ہلا گیا، میں کوئی 10:20 تے گیا ادھر۔ میں جا کے نا حضرت بوہا کھڑکایا۔ اوہ مینوں نہیں سی پتہ کہ اوہناں دا قصائی نہیں آیا۔ میں بوہا کھڑکایا، اوہناں سمجھیا قصائی آ گیا۔ باہر آ کے ویکھیا تے مولوی کھل لین آیا۔ ہن قصائی دا غصہ وی میرے تے کڈھیا۔ میں تو اس انداز تک جا ہی نہیں سکتا نا جو اس کا انداز تھا۔ توبہ، توبہ، توبہ۔ حضرت بابا لال سرخ ہو گیا۔ مینوں کہندا، جی۔ میں، جی اوہ تسی استاداں نوں کہیا سی 10 وجے کھل لین بھیج چھڈیو، تے میں تے خیر فیر کوئی 20 منٹ لیٹ ہاں، تے اوہ کھل اگر مل جائے تے۔ او یار، اتوں قصائی نہیں آن ڈیا، اتوں تہاڈے مولویاں دا بندہ کی کرے؟ او نس چلی کتے کھل، اگلا آپے کہہ کے آیا کہ کوئی ہور آ گیا تے اس لئی بچے نوں ٹائم نہ بھیجیو۔ ہاں جی، اوہ ایہہ گل کو رلدی ملدی ہے۔ سنو، توبہ، توبہ، ہمیں سمجھ ہی نہیں قربانی ہے کیا حضرت۔ مینوں حضرت جی ایتھے 100 تے پارا حضرت اوہدا۔ مینوں کہندا، اے او مولوی، کی اک تے قصائی نہیں آن ڈیا، اتوں تینوں کھل دی، او بھائی کھل کتے نس چلی اے، او دیو اے مولوی نوں چھری، جا بھائی توں کھل پہلے لاہ لے، اسی تکبیر بعد چ پھیر لاں گے۔ ہن حضرت دل تے میرا کیتا کہ میں ایہنوں آکھاں کہ بابا جی، سنڈا رہن نہ دئیے، ایہنوں نہ پہلے پھیریے چھری۔ اوہنوں بعد وچ۔ چلے، اپنے من میں ڈوب کر پا جا سراغے۔ حضور ایتھے ایس لئی تے نہیں سی بھیجیا جیہڑے کمیں اسی لگے دے ہاں۔ کاہدے لئی ٹوریا سی؟ لیبلوکم ایکم احسن عملا۔ اسی ویکھاں گے کہ تہاڈے چوں چنگے کم، او ساڈے کولوں تے چنگے وی نہیں ہون ڈئے۔ او قربان جاواں، حسین پاک تے کی کی کر چھڈیا حضرت۔ پانچ بندے بڑا روئے ہیں جی، پانچ اللہ کے پیارے۔ ٹائم پورا ہو گیا جی میرا، جیہڑا مینوں کہیا گیا سی، فیر کدی وقت آیا تے گل سناواں گے حضرت۔ وہ پانچ اللہ کے پیارے بڑا ہی روئے ہیں، مفتی احمد یار خان نعیمی رحمہ۔ اک جناب آدم علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام، جدوں جنت توں زمین بھیجے گئے۔ دوجے حضرت نوح علیہ الصلوٰۃ والسلام، اللہ دے خوف نال۔ تیجے حضرت یحییٰ علیہ الصلوٰۃ والسلام، اللہ دے خوف نال۔ چوتھیاں سیدہ کائنات نبی علیہ السلام دی جدائی چ۔ ہائے ہائے۔ نبی پاک دی۔ اور پنجویں امام زین العابدین۔ کیوں؟ اپنے بابا امام عالی مقام امام حسین دی پیاس یاد کر۔ اور میرے حضرت ایک بات کہا کرتے، کہتے ہیں، پتر، ایہدے چ اک فرق ہے۔ اور فرق کی ہے؟ امام زین العابدین ایس لئی نہیں سن روندے کہ میرے بابا پانی پیتے بغیر ٹر گئے۔ اوہ ایس لئی روندے سن، میرے بابا پی وی سکدے سن، لیکن فیر وی پی کے۔ حضور، میں کسی خافضی مافضی کی بات نہیں کروں گا، میں اپنے بڑوں کی بات کروں گا۔ اور سانوں وڈیاں کی آکھیا؟ طاقت ہوندیاں زور نہیں لایا۔ امام زین العابدین اس لیے رویا کرتے تھے، حضرت، میرے بابا پی سکدے سن، میرے بابا منگوا سکدے سن، زور سی میرے بابے چ اینا، لیکن کی، جویں اللہ راضی، جویں اللہ۔ حضرت، میں آخری بات ہے، اپنی تہاڈی گل کریے، شاید تہانوں میری گل سمجھ آ جائے۔ حضرت، ایہناں دناں دے روزے اسی رکھے نیں۔ پچھے اج توں 5-6 سال پہلے کڈا ڈاہڈا روزہ سی۔ اور سب نال میں کہنا، اس روزے وچ جیہڑا آزمائش تے امتحان سی، اوہ کی سی؟ عصر توں پہلے دا وضو یا عصر توں بعد دا وضو۔ حضرت، 3 وج کے تے 7 منٹ تے روزہ بند ہویا۔ 5:30 وجے میں وضو کرن ڈیا دا واں عصر دا۔ 10-12 گھنٹے ہو گئے نیں مینوں پیاسے آں۔ لیکن میں وی کی کردا رہیا واں؟ 2000، اج توں چلو پچھے ٹر جائیے 5-6 سال، 2019 یا 2018 دا اک کمزور ایمان والا مسلمان، تسی میں وی کی کردے رہے آں؟ منہ چ پانی رکھ کے وی اگے جان دتا؟ منہ چ رکھیا، وضو کر لیا، فیر تسلی نہیں ہوئی، یار اوہ تری ہے منہ وچ نا، فیر واپس آیا، تھو، فیر نہیں ہوئی، گلا خشک کر لیا، فیر تسلی ہوئی، ہن ٹھیک ہے۔ اچھا، مینوں ایہہ دسو، ایہہ کر کے کوئی ٹینشن ہوندی سی کہ دل وچ اک سکون تے مزہ جیہا آندا سی؟ حضرت، اسی مزہ لینے ساں ایہدا پتر، کہ میں منہ چ پانی رکھ کے وی اندر جان دتا۔ کیوں اندر نہیں جان دتا؟ کیونکہ اج اللہ دی مرضی اے کہ توں ایس ٹائم توں ایس ٹائم تک پانی پینا۔ او جے توں مزہ لویں تے قربان جاواں، اوئے اہل بیت اطہار دے قلوب دا اس ٹائم کی عالم ہوئے گا؟ ایسے تے کہن والے نے کہیا، دولتِ دیدار پائی پاک جانیں بیچ کر، دولتِ دیدار پائی۔ عشق میں کیا بچائیے، عشق میں کیا لٹائیے، آلِ نبی نے لکھ دیا سارا نصاب ریت پر۔ اس لئی پتر اللہ تہانوں سلامت رکھے۔ حضرت جی، فیر معذرت اے، کیونکہ میں نا ذرا تھوڑا جیہا تتا بولدا تے ایہہ ٹھیک نہیں سی ہونا ایہناں نے۔ اس لئی بھائی، او کرسیاں آلیو تے لتاں آلیو بھائی، معذرت ساریاں نوں، ہیں؟ اللہ تہانوں سلامت رکھے۔ حضرت، ایک ہوتا ہے صرف پڑھنا اور پھر ایک ہوتا ہے دل سے پڑھنا۔ صرف پڑھنا اور ہے، دل سے پڑھنا۔ ایک بار صرف پڑھا ہے، اب ایک بار ذرا دل سے پڑھتے ہیں، لیکن اس سے پہلے پہلے ذرا چیک کریں کہ دل ادھر ہے بھی کہ نہیں۔ یہ بھی تو ایک مسئلہ ہے نا، اکثر ہم ادھر ہوتے ہیں لیکن دل وہ کہیں اور ہی ہوتا ہے۔ حضرت جی، او بھائی میرے، ادھر میرے ہتھ ول۔ تو نہیں کرتے ہیں کوئی، اللہ کو، بندے کو خود دیکھنا چاہیے۔ نبی علیہ السلام کی بات سنا رہا ہوں، آپ نے اپنی شروع کی ہوئی ہے۔ یا اللہ معاف کریے، توبہ یا اللہ۔ اور بیٹا، ٹانگ پہ ٹانگ نہ رکھے کوئی بھی، ٹانگ اتارو نیچے سارے۔ آپ نبی علیہ السلام کی محفل میں آئے ہو کہ آپ کیا کرنے آئے ہو ادھر؟ رکھ کے بیٹھے رہو میرا پتر، ایہدے کی نقصان ہے؟ نقصان تے تہاڈا ہے۔ نبی علیہ السلام کی محفل میں نہیں ایسے بیٹھتے ہیں پتر، ادب کرتے ہیں نبی علیہ السلام کی محفل۔ کرسی پہ بیٹھے نہیں، لیکن ٹانگ پہ ٹانگ نہ رکھیں۔ اگر نعت بھی پڑھی جا رہی ہے، آپ سارے ٹانگوں پہ ٹانگیں چڑھا کے بیٹھے ہوئے ہیں۔ یا اللہ معاف کریے۔ ہمارا ہی کام ہے نا بتانا بس۔ اوہ تسی جیہڑیاں پرچیاں سٹدے ہو، فیر سانوں خراب کر چھڈدیاں۔ اسی کہنے آں ایہدی گل کراں گے، فیر تسی پرچی نہیں دینی کوئی۔ اپنا وی بیڑا غرق کردے ہو، نال ساڈا وی کردے ہو۔ ہاں جی۔ لیکن مجھ سے نہیں برداشت ہوتا۔ نبی علیہ السلام کی محفل ہے یار، توں اپنی شروع کیتی۔ یا اللہ معاف کریے۔ ٹھیک ہے جی، ایک ہوتا ہے صرف پڑھنا اور ایک ہوتا ہے دل سے پڑھنا۔ ٹھیک ہے جی، صرف پڑھنا اور ہے، دل سے پڑھنا۔ ایک بار صرف پڑھا ہے، اب ایک بار ذرا دل سے کوشش کرتے ہیں، لیکن پہلے چیک کریں کہ دل ادھر ہے کہ، اکثر ہوتا ہے بیٹا، دل نہیں ادھر ہوتا کوئی۔ دیکھیں نا، حدیث پاک ہے، نبی علیہ السلام فرما رہے ہیں، لا صلاۃ الا بحضور القلب، دل توں بغیر نماز، کیونکہ اکثر ہم آتے ہیں لیکن دل ہم، اس وقت بھی جسم ادھر ہے، ادھر کچھ اور ہے اور ادھر کچھ۔ کوشش فرمایا کریں، اگر نبی علیہ السلام کی محفل میں بیٹھے ہیں تو پھر پورے کے پورے ادھر بیٹھا کریں۔ اور بیٹا، فقیر بن کے بیٹھا کریں، ایسے جھولی کر کے نہ، ایسے کر کے نہیں۔ تسی لین آئے ہو کہ کی کرن آئے ہو؟ تے انج کوئی دیندا فیر؟ انج تے توں میرے کولوں لینا، میں تینوں ککھ نہیں دینا یار۔ انج نہیں لبھدا پتر، انج لبھدا۔ ایہہ تے میرے کولوں، جنہوں اک ماں تے پیو نے جمیا حضرت، میرے کولوں نہیں ایہہ سٹائل برداشت ہوندا۔ تے پتر، اوہ تے ملکاں دا مالک ہے۔ توں میرے بوہے آ انج بہہ تے میرے کولوں نہیں جھلیا جاندا۔ او توں بھائی کو وڈا کو آ گیا، میرے اگے لت تے لت چاڑھ کے بیٹھا ہے۔ تے پتر، اوہ تے ملکاں دا مالک ہے، شاناں والا ہے، بڑا بے نیاز ہے پتر۔ اس لئی پتر، ایسے نہ کیا کرو۔ ہے آئے ہو تے جھولی پھیلا کے بیٹھو، کوئی تہانوں دے کے ٹورن، دے کے، کیونکہ سروری زیبا فقط اس ذات بے ہمتا کو ہے، حکم سب اس کے لیے، باقی بتانِ حاضری ہے۔ جس نے اچا نام رکھایا، چولہے دے وچ سڑیا، نیواں ہو کے لنگھ محمد، لنگھ جاویں گا اڑیا۔ اس لئی پتر، میرے نوں چاڑھ کے بیٹھے رہو، مینوں کوئی انج کیتیاں کوئی میرے کوئی پیسے ودھ جانے نیں؟ پیسیاں پوسیاں والی پرچی اسی پاڑ کے نکلے آں ادھر، کیونکہ کم اودوں ہی ہوندا ہے تسی پیسیاں والی پرچی پاڑ کے نکلو گے ادھر۔ پرچیاں نوں میں ویسے منع کر چھڈنا، بھائی میرے تے نہ سٹیو آ کے۔ ہو سکدا توں پرچیاں سٹے تے میں وی نال گڈی واپس پا لواں کہ لے بھائی، گل اوہ والی کرو کہ۔ اس لئی پتر، انج فقیر، فقیر پتر، فقیر بن کے بیٹھو بیٹا۔ اللہ دی قسم چک کے کہندا، جو خالی نہیں جے ٹوردے ہے۔ اوہ سانوں کہن ڈئے نیں جے بوہے کوئی آئے تے خالی نہ ٹورو، تے آپے خالی ٹورن گے؟ خالی نہیں ٹوردے ہے کوئی۔ اس لیے بس ایک کام کرو، جب بھی آؤ، دل لازمی ساتھ لے کے آیا کرو۔ وہ کتابوں میں مسئلہ بھی ہے نا، وہ امام صاحب نے حضرت عصر کی نماز پڑھا کے سلام پھیری تو وہ پیچھے سے ایک مقتدی بولا، اس نے کہا، اوہ وی نماز دوبارہ پڑھ لو، کیونکہ رکعتاں تن پڑھیاں گئیاں نیں۔ اب چار والے بھی ہے تھے، تین چار، چار تین، وہ بھی دیر چلتا رہا۔ حالانکہ ختمی بات وہ ہوگی جو امام صاحب کہیں گے، لیکن مقتدی ہون 2026 دے تے فیر امام صاحب کجھ کہہ سکدے نیں؟ امام صاحب تے ٹائم آپے نہیں بدل سکدے۔ پہلے 10 بندیاں کولوں پچھنا پیندا جی، ٹائم بدل لواں؟ کہتے ویسے ہم ہیں پچھے ایس امام دے، لیکن کرنے کی آں، رکھدے امام نوں۔ چلو بیٹا بیٹھ جاؤ، میرے پترو، بیٹھ جاؤ بیٹا، آپ کو بات کر لینے دو یار۔ کہتے ویسے ہم ہیں پچھے ایس، لیکن کرنے کی آں۔ اسے امام صاحب کا کوئی اتنا خاصا نقصان نہیں ہوا۔ جو ان کے لیے فضیلتیں اور فضائل ہیں، وہ بدستور موجود ہیں حضرت۔ نقصان ہوا ہے تو کن کا ہوا ہے؟ ہم مقتدیوں کا ہوا ہے۔ آپ کبھی غور کریں، یہاں کچھ دن بندہ کسی MNA یا کسی MP کے گھر آنا جانا شروع کر دے نا، تو علاقے میں اس کا ٹور ٹپا بن جاتا ہے۔ کچھ لوگ صرف اس لیے اس سے تعلق قائم کرنے کی کوشش کرتے ہیں کہ بھئی، ایہدا آن جان کتھے وے؟ MNA تے MPA دے گھر۔ ٹھیک ہے جی۔ کچھ لوگ صرف اس سے اس لیے ڈریں گے کہ بھائی، ایہدا آن جان اج کل کتھے وے؟ میں اکثر سوچدا ہوں، میں کہنا، یار، مولوی سلیمان، بندہ 4 دن کسے MNA، MPA گھر جائے، علاقے چ ٹور ٹپا ہو جائے، او تینوں تے عمر ہی لنگھ چلی اللہ دے گھر آندیاں جاندیاں، تیرا تے ہویا کوئی نہیں۔ گھر MNA کا بڑا ہے کہ اللہ کا بڑا ہے؟ گھر MPA کا بڑا ہے کہ اللہ کا بڑا ہے؟ تے فیر ساڈا فیر بہتا بننا چاہیدا سی۔ لیکن بڑے ہاں، اسی تے وڈے گھر جان ڈئے دے ہاں نا، ساڈا بہتا بننا چاہیدا سی، لیکن بنیا اوتھے دے۔ میں، جتنے آپ بیٹھے ہیں، بات آپ خود ہی یہاں تک لے آئے، میرا ارادہ نہیں تھا لانے کا۔ میں بس آپ سے گزارش کروں گا کہ حضرت، کتے بہہ کے، کسے عالم کول، کسے جانن والے کول بہہ کے سکھو کہ اللہ دے گھر آنا۔ چلو، میں تہانوں گلی چ تھوڑا جیہا اگے کر آنا، اگوں فیر آپے ٹر جائیو، لیکن جائیو ضرور۔ ایڈی گرمی چ حضرت میں آیا واں، سارے میرے کپڑے بھجے دے نیں تھلوں۔ میں کوئی درد لے کے آیا تہاڈے واسطے۔ واپس نہ آ جائیو، جائیو ضرور اگے حضرت جی۔ ہیں، تھوڑا میں تہانوں گلی چ ہور اگے کر آنا۔ اک تے تہانوں دس چھڑیا نا، گلی ایہہ جاندی جے بھئی۔ چلو، میں گلی چ تہانوں تھوڑا جیہا اگے وی کر آنا۔ جب بھی مسجد میں آنا، فقیر بن کے آنا۔ او بھائی، فقیر بن کے آواں گے تے کجھ لبھے گا نا۔ تے جے بن کے چودھری ٹر گئے اللہ گھر وی، تے فیر؟ یہ صرف نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کی وجہ سے معافی مل جاتی ہے، نہیں تو ہمیں نام لے کے اٹھا دیا جائے، چل سلیمان نکل ہمارے گھر سے، تجھے تو ہمارے گھر میں آنے کا ادب بھی نہیں پتا ہے۔ اور ہوا بھی ہے ایسے۔ ہمارا بہت بڑا نام ہے حضرت سفیان ثوری، جلیل القدر محدث حضرت۔ کوئی میرے خیال سے لکھی جانے والی کوئی ایسی کتاب نہیں ہے، اگر وہ تصوف پہ لکھی گئی تو اس میں حضرت سفیان ثوری کا نام مبارک نہ ہو۔ جناب سیدنا امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ کی مجلس میں بیٹھنے والے تھے حضرت، بہت بڑا نام حضرت۔ لکھا ہے، ایک دن مسجد گئے، کیونکہ ہم نے تو مسجد کو بنا دیا مسیت۔ کیا کہتے ہیں ہم؟ منہ ڈنگا سا کر کے کہتے ہیں، او کتھے چلا ایں؟ مسیت تے۔ او کتھوں آیا ایں؟ مسیتوں۔ وہ اللہ کا گھر ہے اور بڑا پروٹوکول ہے، اتنا پروٹوکول، اتنا پروٹوکول۔ ایک دنیا کی بات کرو، کئی سالوں کی عبادت پہ۔ اک، ایہہ نہیں کہ چل اک کر لئی تے ہن دوجی نہ کریں گے، نہ۔ ایک دنیا کی بات کرو، وہ گھر اللہ کا ہے تو بات بھی کس کی ہوگی؟ اگر وہ گھر اللہ کا ہے تو بات بھی کن کی ہوگی؟ اللہ کے پیاروں کی۔ اگر وہ گھر اللہ کا ہے تو بات بھی کس کی ہوگی؟ اللہ کے محبوب کی۔ اگر وہ گھر اللہ کا ہے تو بات بھی پھر کس کی ہوگی؟ محبوب کریم کی، اہل بیت کی بات ہوگی۔ اگر وہ گھر اللہ کا ہے تو بات بھی پھر محبوب کریم کے یاروں اور اصحاب کی ہوگی۔ اگر وہ گھر اللہ کا ہے تو بات بھی پھر اللہ والوں کی ہو۔ ایک دنیا کی بات کرو، اتنا پروٹوکول ہے اس گھر کا۔ مسجد کے آداب میں سے ایک ادب ہے، جدوں وی آنا ہے، بسم اللہ اللہم افتح لی ابواب رحمتک، سجا پیر رکھنا اندر۔ حضرت سفیان ثوری ارادتاً نہیں آپ نے کھبا پاؤں رکھا، توجہ کہیں اور تھی، دھیان کہیں اور تھا، سجا رکھن دے بجائے کھبا رکھ بیٹھے۔ اللہ دے گھر دا پروٹوکول ٹٹ گیا حضرت۔ جیسے ہی کھبا پاؤں رکھا، غیب سے آواز آتی ہے، او سفیان، ہوش کر، کیا اب تجھے اللہ کے گھر میں آنے کے آداب بھی یاد نہیں رہے؟ اے ثور، دھیان کر، کیا اب تجھے اللہ کے گھر میں آنے کے آداب بھی یاد نہیں رہے؟ صرف اس لیے کہ ساری زندگی مجھے اپنی یہ غلطی یاد رہے، اپنے نام کے ساتھ ہی لگا لیا، سفیان ثوری۔ اس لئی بھائی جدوں وی آؤ، کی بن کے آئیو؟ حضور، ہے ہی فقیر ہیں ہم۔ یہ جو ناموں کے آگے پیچھے لگا ہے، اس کے دھوکے میں نہ آؤ۔ میرا تعلق گجر برادری سے ہے، ٹھیک ہے جی۔ کدی کدی ہو جاندا میرے تے وی غالب۔ اک واری حضرت تے میں اوہ بورے اکٹھے ہی ساں تے غالب۔ ویسے بچی دا ہی ہے بھائی، فقیر ہی چنگے آں۔ لیکن کدی کدی فیر اوہ، ایہہ ویکھو نا کڈے سوہنے چپ ہوئے ہو۔ نہ میں تھوڑا جیہا انج کردا، تسی کدی وی نہیں انج آنا ہے۔ ایہہ لئی بھائی دعوے دی معذرت نہیں ہے۔ لیکن مجبوری ہی، تسی انج میری گل ہی نہیں سننی ہے۔ تے میں تے پتر کسے ہور کم لئی آیا ہی نہیں ایتھے۔ جے کوئی پیسیاں شیسیاں دی گل ہوندی تے ہور بڑے طریقے نیں پتر کمان دے۔ میں گل سنان آیا، تسی گل ہی نہیں کوئی سنن ڈیا، کوئی اپنی سنان ڈیا۔ تے فیر مینوں تھوڑا جیہا دابا مارنا پیا، اس لئی بھائی جے کسے دا دل دکھیا تے معذرت۔ وہ میرا تعلق گجر برادری سے ہے۔ تے پتر میں کوئی دھکو زوری کوئی لڑ کے تے نہیں نا گجر ہویا۔ اللہ نے گجروں میں پیدا کر دیا تو گجر ہوں۔ جے کتے میں ہی رائیاں ول پیدا ہویا ہوندا تے میں کہنا سی میں رائی ہاں۔ جے میں کتے جٹاں ول پیدا ہوندا نا، میں کہنا سی میں جٹ ہاں۔ جے میں کتے بھٹیاں ول پیدا ہو جاندا، میں کہنا سی میں بھٹی ہاں۔ یہ کون سی پتر بات؟ ختم کرو اس بات کو، اس بات کو فنش کرو پتر، یہ کوئی ایسی بات نہیں ہے۔ یہ بس فنش کر دو اس بات کو۔ یہ کوئی ایسی، کل پتر کوئی اس طرح کی ادھر آواز نہیں آنی بھائی فلاں برادری اٹھ کھلوئے ریلیف ہونا لئی فلاں۔ ہاں، اگر ادھر کام آئے گی تو ایک ہی نسبت کام آئے گی اور وہ ہے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام کی نسبت حضرت۔ باقی پتر ادھر کسی کا کچھ بھی ہونا اس کو فائدہ دے گا نہیں، فائدہ دے گا۔ نبی علیہ السلام نے فرمایا اس دن صرف میرا نسب کام آئے گا حضرت۔ باقی پتر اس کو فنش کرو، اب بس بات ختم کر دو بچے اس کو۔ ہاں، اصل جو بات ہے وہ کیا ہے؟ وہ کیا ہے؟ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ۔ او لوکو، تسی سارے ہی اللہ دے فقیر ہو۔ کیا ہیں ہم اللہ کے؟ نہیں منو گے؟ رائیں سائیں سبھے تائیں رب دیاں بے پرواہیاں۔ نہیں منو گے؟ بابا بلھے شاہ، رائیں سائیں سبھے تائیں رب دیاں بے پرواہیاں۔ رائیں سائیں سبھے تائیں رب دیاں بے پرواہیاں۔ نہیں منو گے کوئی؟ رائیں سائیں سبھے تائیں رب دیاں بے پرواہیاں۔ تے جے من جاؤ گے تے فیر موجاں ہی موجاں ہیں۔ جے من جاؤ گے تے فیر بابا بلھے شاہ صاحب من گئے نا، کلا بابا بلھے شاہ تے سید نہیں حضرت، سید تے ہور وی بڑے نیں، لیکن بابا بلھے شاہ من گیا اور گھٹ کے من گیا حضرت۔ بلھے نوں سمجھاون آئیاں بھیناں تے بھرجائیاں، آلِ نبی اولادِ علی نوں توں کیوں لیکاں لائیاں؟ ایہہ بلھے شاہ دا، رائیں سائیں سبھے تائیں رب دیاں بے پرواہیاں۔ جیہڑا سانوں سید آکھے دوزخ ملن سزائیاں، جیہڑا سانوں رائیں آکھے جنت پینگھاں۔ من جاؤ گے تے مزہ، نہیں منو گے تے پتر بے نیاز ذات ہے۔ فقیر پتر، فقیر۔ آپ کہیں گے مصباحی صاحب، اہلِ بیت کا دن ہے، کی فقیر فقیر لائی جو، کہ سانوں اوہناں دی گل سناؤ۔ ایہہ پتر، ایہہ پھل میں اوتھوں ہی تہاڈے لئی لے کے آیا جے۔ میں اپنی بات نہیں کر رہا حضور۔ جناب سیدنا طاؤس رضی اللہ تعالیٰ عنہ تابعی ہیں اور جلیل القدر تابعی ہیں۔ تابعی کون؟ جنہاں نے صحابہ نوں ویکھیا۔ حضرت کہتے میں ویکھیا صحنِ حرم چ حجرِ اسود دے، کوئی حضرت ہے؟ اچھا، وہ